بسم اللہ الرحمن الرحیم ولا یصلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ۔ اس صورت نو میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں دے رب دی میں شان آکھاں، جس شان تو شان نہ سب بنیا، سبحان اللہ۔ جی ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں وہ تہاڈا میزبان سجاد حیدر نقشبندی تے پروگرام گلاں حضور دیاں دے نال تہاڈی خدمت چ حاضر ہاں۔ ناظرین، آئی پی آئی ٹائمز چینل تو تہاڈے لئی ایک نواں پروگرام لے کے آیا ہاں، نعتاں دے حوالے دے نال، جدے اندر ملک پاکستان دے نامور نعت خاں تشریف لے آ کے حضور دیاں سونیاں سونیاں نعتاں سنا کے ساڈے قلوب و اذہان نو منور کرن گے۔ چلنے ہیں اج دے اس پروگرام دی طرف، اور سٹوڈیو دے اندر ساڈے نال موجود نے سنان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، جڑے کسے بھی تعریف تے تعارف دے محتاج نہیں ہے۔ اللہ پاک نے انہاں نوں بڑی سونی تے بڑی مٹھی آواز دے نال نوازیا ہے۔ جناب خالد جوید کریمی صاحب، بہت شکریہ۔ کی حال چال ہے جناب تہاڈا؟ اللہ دا شکر سجاد بھائی جی، تہاڈیاں دعاواں نال الحمدللہ۔ جیوندے رہو، سلامت رہو، اللہ پاک تہاڈی خیر فرمائے تے اپنی سونی سونی آواز دے نال باقاعدہ اج دے پروگرام دا آغاز تسی کرنا ہے حضور دی سونی جی نال سنا کے۔ انشاءاللہ جی، میں کوشش کرنا سجاد بھائی جی، ایک لوری ہے جی، بسم اللہ۔ او ربیع الاول دے وچ وی اسی ٹھیک پڑھی ہے بہت ساری محفلاں چ۔ جی، بسم اللہ میں انشاءاللہ سٹارٹ ہو تو لینا عطا کرو۔ درود شریف ایک باری اسی پڑھ لیں۔ صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ والا وعلی آلک و اصحابک یا سیدی یا حمید صدیق۔ اللہ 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 گود چ لے کے پاک سادیا، گود چ لے کے پاک سادیا، لوریاں دے وے اللہ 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 ویکھ کے چہرہ سوہنے نبی دا، ویکھ کے چہرہ سوہنے نبی دا، ویکھ کے چہرہ سوہنے نبی دا، لوریاں دے وے اللہ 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 نور جلیدہ جوڑ کوئی نہیں، دیوا بال نے دلوڑ کوئی نہیں، نور جلیدہ جوڑ کوئی نہیں، دیوا بال نے دلوڑ کوئی نہیں، کرو دا سارا نور ہو گیا، کرو دا سارا نور ہو گیا، کرو دا سارا نور ہو گیا، لوریاں دے دے اللہ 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 اللہ۔ کیا بات ہے ناب بھائی جی، شعر ہے، بسم اللہ۔ لے کے دعاواں سکھیاں آیاں، وارو واری دین ودھائیاں، لے کے دعاواں سکھیاں آیاں، وارو واری دین ودھائیاں، ہویا سونا
فضل اللہ دا ہویا اے سونا فضل اللہ دا ہویا اے سونا فضل اللہ دا لوریاں دے وے اللہ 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 شعر تے کافی نے اپنا سجاد بھائی جی اور میں آخری شعر پڑھنا بسم اللہ کرو سونے رب دی کرم نوازی پاک سادیا تے جد ہوئی غازی سونے رب دی کرم نوازی پاک سادیا تے جد ہوئی غازی بھل گیا اونوں ویلا دکھاں دا بھل گیا اونوں ویلا دکھاں دا بھل گیا اونوں ویلا دکھاں دا لوریاں دے وے اللہ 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 ماشاءاللہ ماشاءاللہ بہت خوب کریمی صاحب اللہ پاک تانوں سلامت رکھے بہت شکریہ کر دیتا رہے جناب بڑی خوبصورت حاضری ناظرین پیش کیتی ہے جناب خالد جوید کریمی صاحب نے تساں بھی سنیا میں بھی سنیا سینے اج ٹھنڈ پی گئی اللہ پاک انہاں دی حاضری قبول فرمائے آمین کریمی صاحب ماشاءاللہ نا سونا تسی پڑھ دیو تے کدوں دا پڑھ دیو تے سجاد بھائی تے دیکھو نا جی گاڈ گفٹ قدرت کو ملدا سانوں تو جی جی اچھی آواز اور پھر اردو اچھے طریقے دے نال اللہ دی رحمتاں جناب شت تے بچپن جی شوق سی جی سکول لیول تو ہی حضور دی نعت خوانی دے حوالے نال ماشاءاللہ بچپن تو اسی بڑیاں میجر محفلاں دے وچ بھی جاندے رہے سارے بڑے سانوں لے کے جاندے تے اسی بڑے نعت خاناں نوں سن کے جی جی مزید سانوں اور شوق بالکل تے آواز میں سمجھنا جی قدرت والے دا بہت بڑا ایک شک دی جدے کولو اس مالری نے کام لایا نا کریمی صاحب الحمدللہ بھی دیکھو نا ماشاءاللہ عمر بھی تہاڈی تقریباً دستے چلو 59 ایئر ناؤ دس ٹائم 59 ایئر تسی آواز اج بھی اسی طرح جس طرح اسی کدی سننے ہوندے سا کریمی صاحب اللہ پاک تانوں سلامت رکھے اور یہ بھی دس دے چلو کہ ہر فیلڈ دے وچ کوئی نہ کوئی استاد ہوندا ہی جی تہاڈے اس فیلڈ کوئی استاد باقاعدہ تعلیم سجاد بھائی بیسیکلی باقاعدہ طور تے استاد نہیں تے ویسے دیکھا جائے تے پورا زمانہ جڑا نا وہ میرا استاد ہے تہاڈا اللہ الحمدللہ جننے سینئر جننے بھی ضروری نہیں کہ سینئر جتنے جونیئر اچھا پڑھن والے وہ سارے میرے استاد نے جناب ماشاءاللہ اور وڈیاں سینئر لوگاں نوں سن کے سی تے سانوں اے ذوق تے شوق ہویا جی نعت خوانی نے ماشاءاللہ تے اے وے کہ کچھ عرصہ سجاد صاحب ایک گل پھر کرنی چاہیے سٹارٹ تو کچھ عرصہ جڑا سمجھ لو کہ جدوں سے ٹین ایجر سا ادو تھوڑا جہا ایسے ذرا موسیقی والی سائڈ تے بھی آواز جو اللہ نے کہ تیری سی بالکل اللہ نے کام لینا سی تسی گئے ادھر اللہ پاک نے تانوں ادھر اپنے محبوب دے تے سانوں ادھروں کڈ کے تے اپنے محبوب دے ذکر دے تے اللہ پاک تانوں برکت دے گلاں تے ہوندیاں رہنیاں کریمی صاحب جی اے نال جڑے ناظرین سانوں دیکھ رہے نے انہاں لئی بھی سونی جی نعت حضور دی صفت و سلام جی ضرور انشاءاللہ میرا ایک بڑا مشہور کلام ہے پنجابی دا سجاد بھائی جی یہ پروگرام پنجابی دے حوالے نال تے میں 2-3 شعر
الورا یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کنو کما تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا سونا نبی لبیے تے تاج ہوئے کوئی تیرے جیا سونا نبی لبیے تے تاج ہوئے کوئی مینو تے ہے اینا پتا سانو تے ہے اینا پتا سونیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے میں صدقے یا رسول اللہ میں صدقے یا حبیب اللہ میں صدقے یا نبی اللہ میں صدقے یا رسول اللہ اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نے بھی اے ہو کیا نبیاں نے بھی اے ہو کیا سنیا تیرے جیا کوئی نہیں نبیاں نے بھی اے ہو کیا بڑا سونا شعر فضا صاحب جب نہیں کیا تیرا موڑ دا دل نہیں کدی تیرا توڑ دا جب نہیں کیا تیرا موڑ دا دل نہیں کدی تیرا توڑ دا رب نہیں کیا تیرا موڑ دا دل نہیں کدی تیرا توڑ دا من دا خدا تیری رضا من دا خدا تیری رضا سونیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا مکہ جی بسم اللہ خوب فقیر یا بادشاہ ہووے فقیر یا بادشاہ
پاویں گدا نیازی جیا پاویں گدا نیازی جیا سب کھام دے صدقہ تیرا سب کھام دے صدقہ تیرا سونیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر البراء سبحان اللہ یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی سبحان اللہ جی سبحان اللہ ماشاء اللہ جناب حالت جوید کریمی صاحب کمال کر دیتا قبلہ الحاج عبدالستار نیازی صاحب دا رحمت اللہ کیا کہیں اور رونق لگی جناب پروگرام دے اندر کریمی صاحب ماشاء اللہ نعت پڑھدے اب عمر گزر گئی نعت دا حوصل ہوندا ہے ایک نعت دا رونگ ہوندا ہے اور نعت دا ادب بھی بڑا ہوندا ہے بڑا ہوندا جی تے اس حوالے دے نال جڑے اج کل دے نوجوان ساڈی نسل نعت دے اندر آئی ہے ہاں انہاں لئی کچھ چھوٹا جہا پیغام اگر تسی دینا چاہندے ہو تے ساڈے اس بڑا سونا تسی کی نال دا سوال کیتا سجاد صاحب ساڈے جڑے نیو جنریشن ہے نویں بچے جڑے ناتھانی دے حوالے دے وچ آ رہے نے اپنے آپ نوں انٹروڈیوس کروا رہے نے انہاں واسطے میرا صرف ایک ہی پیغام ہے کہ بیٹا حضور دی نعت پڑھنی ہے بعد ستن بے شک سرکار واسطے سبحان اللہ ٹھیک ہے جی محفل چ بھی نعت پڑھنی ہے تے اے ذہن دے وچ گل رکھنی ہے کہ جی اسی حضور نوں نعت سنا لگے ہیں ٹھیک ہے جی دیکھو جی تہاڈے ساڈے مقدر نصیب دے وچ جڑا اللہ نے رزق لیا ہے نا حضور دی نعت نوں سن کے انہاں دی سنت نوں پورا کرن واسطے جڑے حضور دے عاشق نے سانوں نظرانے پیش کردے نے وہ جو ساڈے مقدر نصیب کے اللہ تعالیٰ نے لے دتا ہے وہ ملنا ہے وہ تے لالچ دے کے غم وچ کم از کم خالصتاً حضور دی نعت ہاں نہ سکتن لالچ دل دے وچ لے کے تے اسٹیج تے نہیں جانا کہ جی اج اسی نعت پڑھنی ہے تے سانوں تو پیسے ہون گے جی ساڈے تے نوٹ سٹے جان گے ٹھیک ہے اے انہاں دی مہربانی بانی انہاں نے محفل والیاں دی جڑے خوش ہو کے جڑا نا حضور دی محفل سنتے نے چنگے چنگے نعت انہاں نوں بلاندے نے علماء کرام نوں بلاندے نے صحیح ہے تے انہاں نال محبت تے پیار کردے نے پر تسی اپنے دل دے وچ اے تمام لالچ نہیں لیا کریمی صاحب دا مطلب یہی ہے گل کرن دا کہ جتنے بھی نویں بچے نے سکھرے نے سب تو پہلے تو ایک استاد دا ہونا بڑا ضروری ہے بالکل جی ساتھ ہونا استاد تانوں ادب سکھاندا ہے نعت دسدا ہے اودی پہچان دسدا ہے اور اے پھر وہ بارگاہ ہے کہ جدوں تسی نعت پڑھنی ہے سب تو پہلے تسی ادب نوں نظر چ رکھ بے شک کیونکہ بڑی وڈی بارگاہ ہے کریمی صاحب دا مقصد ہے کہ جدوں تسی اللہ اور رسول دا ذکر کرنا شروع کر دیو گے اللہ دی رحمتاں ہونیاں شروع ہو جانگیاں لالچ کسے قسم دا نہیں رکھنا بس صرف خالصتاً نعت حضور دے واسطے پڑھنی ہے بس جنی دیر زندگی ہے ساواں چ سا ہے آہن دے واسطے نعت پڑھنی ہے لہرا بہرا ہو جانے نہراں بہرا ہو جانگیاں کریمی صاحب بے شمار شاعر نے جنہاں دے تسی نعتاں پڑھدے ہو بڑیاں سونیاں پڑھدے ہو الحمدللہ اللہ تعالیٰ برکت دے جی آمین ہر بندے دا ایک آئیڈیل بھی ہوندا ہے اور بہت سارے ایسے شاعر ہوندے نے جنہاں نوں پسند کردا انہاں نے نعتاں پڑھدا ہے تواڈے نزدیک شاعر کون ہے ایسا جدی تسی پسند بھی کردے ہو ماشاءاللہ انہاں دی نعتاں نوں بھی تسی بڑا لائک کردے ہو اپنے سجاد بھائی بڑا اچھا تسی دیکھو جی ماشاءاللہ جے تے تسی مثلا گل کردے ہو پچھلے 20-25 سال پیچھے ٹر جائیے جی تے ساڈے شہر اقبال دے بڑے کمال دے نعت کو شاعر ہوئے جی جی تسی بخوبی انہاں دا میں نام لینا میں تسی انہاں نوں جان جاؤ بسم اللہ ماشاءاللہ وہ جناب نصر اللہ پلی کیا کہنے جناب نصر اللہ پلی صاحب سلام پیش کرنے جی نصر اللہ پلی صاحب نے بڑے بڑے سوہنے انہاں کلام لکھے نے ساڈا شہر دا کوئی ایسا نعت خان نہیں جنہاں نے انہاں دا لکھیا کلام نہیں پڑھے محفل چ نہیں پڑھیا اتھے جی تے باہر دیاں ملکاں چ کڈی سونی گل کیتی اور میرا دل چاہ رہا ہے کہ نصر اللہ پلی صاحب دا کلام اگر سونا جائے تسی کوئی سانوں سنا دیو تے بلے بلے ہو جائے جناب میں انشاءاللہ ضرور کیوں نہیں بسم اللہ کر تے ضرور تسی تانوں انہاں دا ایک بڑا مشہور و معروف کلام ہے جی بسم اللہ جی بتا کرو اور بھی بڑے سارے نعت خاناں نے پڑھیا پر میں دل کیتا ہوں تسی انہاں دا تے میں انہاں دا لکھیا کلام جزاک اللہ 3 ਤੋਂ 4 شعر تاڑیاں سماعتاں دی نظر کر کے اجازت چاہوں گا
کملی والے دا کیا بات ہے کریمی صاحب تھوڑی سلامت کملی والے دا دربار نرالا ہے کملی والے دا دربار نرالا ہے آپ نرالا ہے کربار نرالا ہے آپ نرالا ہے کربار نرالا ہے کملی والے دا صدیق عمر ویکھو عثمان غنی ویکھو جے ویکھ نہ چاہندے او تے مولا علی ویکھو صدیق عمر ویکھو عثمان غنی ویکھو جے ویکھ نہ چاہندے او تے مولا علی ویکھو کملی والے دا کملی والے دا ہر یار نرالا آپ نرالا کربار نرالا سبحان اللہ عرش بلا کے تے انہوں کول بٹھایا تک تک سونے نو اے رب فرماندا اے دل بر سونا اے دل بر سونا اے دلدار نرالا اے آپ نرالا اے کربار نرالا اے اور سجادہ ہے نقش بندی صاحب شعر سنو بسم اللہ حشر دی گرمی او دی زلف دے سائے نے او گنہاراں نے او دے درشن پائے نے ٹھنڈا پاندا اے میرا مدنی سوہنا ٹھنڈا پاندا اے من ٹھار نرالا اے آپ نرالا اے کربار نرالا اے مکتا جی بسم اللہ دن رات عشق لے لے ایتھوں عاشق جاندے نے جانا دے دے کے پے رتبے پاندے نے ہاں دن رات عشق لے لے ایتھوں عاشق جاندے نے جانا دے دے کے پے رتبے پاندے نے نصر مدینے دا نصر مدینے دا بازار نرالا آپ نرالا اے کربار نرالا اے آپ نرالا اے کربار نرالا اے
جی سبحان اللہ کریمی صاحب، کیا بات ہے جناب، بڑا خوبصورت اور پرانا کلام نصر اللہ بھائی صاحب نے لکھا ہے، تسی سنانا یا آنگنو تے ماشاءاللہ رونق لگ گئی۔ ناظرین وقت دے دامت ہون ساڈے کول نہیں گنجائش نہیں ہے کسی پروگرام نو لے کے تھوڑا اگے چلیے، وقت کافی ہو چکیا۔ آخر تے میں بڑی خوبصورت جی ایک گل کراں گا کہ وقت چاہے تواڈے تے چنگا ہے تواڈے تے مندا ہے، صرف ایک گل یاد رکھیا کرو کہ جدوں کوئی خوشی آ جائے، دکھ آ جائے، غم آ جائے، اللہ تے یقین رکھنا ہے، یہ دل دے اندر گل رکھنی ہے کہ یہ وقت بھی گزر جائے گا، سدا نہیں رہنا۔ ہر وقت اللہ کو خیر منگو، اللہ پاک تواڈی بھی خیر فرمائے تے ساڈی بھی خیر کرے، آمین۔ اور دوسرا ناظرین اپنے میزبان سجاد نقشبندی تسی اجازت دینی ہے اور دعا کرنی ہے میرے لیے بھی، ساڈی آئی بی آئی ٹائمز کی پوری ٹیم لئی، اللہ پاک انہوں خیر و برکتاں عطا فرمائے، اس پروگرام نو کامیاب بنائے، آمین۔ پروگرام تسی دیکھ کے سانوں دا فیڈ بیک بھی دینا ہے، اور آخر تے میرا بھی دل چاہ رہا ہے کہ میں بھی ضرور جناب دے بھی 2-3 شعر نعت دے میں تانوں پنجابی دے سناواں۔ بسم اللہ۔ اپنا بہت سارا خیال رکھیو، اپنی دعاواں چ سانوں سارے نوں یاد رکھیو۔ مٹھیاں مٹھیاں بولیاں مدنی ڈھول دیاں، کناں دے وچ رہندیاں نے رس گول دیاں، سونے باجوں سونے باجوں کچھ بھی نظر آندا نہیں، اور سونے باجوں کچھ بھی نظر آندا نہیں، میں جد بھی قرآن دے ورکے پھولنیاں، میں جد بھی قرآن دے ورکے پھولنیاں۔ بہت خوب شعر ہے کریمی صاحب جی، بسم اللہ، نسبت والے لئیے جی جی۔ در در تکے پیندے نے بے وارثاں، او در در تکے پیندے نے بے وارثاں، قسماں والیاں مر کے بھی نہیں ڈول دیاں، قسماں والیاں مر کے بھی نہیں ڈول دیاں۔ کیا بات ہے، سبحان اللہ۔ نظر نیازی نظر نیازی جس تے ہووے سونے دی، او نظر نیازی جس تے ہووے سونے دی، پھر کسے میدان چ اون ڈول دیاں، مٹھیاں مٹھیاں بولیاں مدنی ڈول دیاں۔ کیا کہنے جناب، سبحان اللہ۔